ہماری مزید ویڈیوز دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں عبداللہ ربانی آفیشیل یوٹیوب چینل اور بیل آئیکن پریس کرنا مت بھولیں۔ اللہ لا تحصوها ان اللہ لغفور رحیم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 14واں سپارہ سپارے دا رکوع 8واں سورت دا نام سورہ نحل سورت دا رکوع 2 مجموعی لحاظ نال ایک تو ایک بڑھ کے اللہ دیاں ساڈے تے نعمتاں نے بلکہ اتنیاں زیادہ نے کہ اگر انہاں دا شمار کرن دی کوشش کریے کم از کم انسان اس قابل نہیں، اگرچہ سائنس نے بڑی ترقی کر لئی ہے، کمپیوٹر دا دور عرصہ دراز تو اپنا کام دکھا رہے ہیں، اس دے باوجود دنیا دے اندر اجے او اعلیٰ منظر عام تے نہیں آیا کہ جیڑا اللہ دیاں نعمتاں نو شمار کر سکے، گن سکے۔ او دی وجہ کہ اے بات عام انسانی سنی سنائی بات نہیں، بلکہ خود اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دی زبانوں ساڈے تک یہ پیغام پہنچایا، اور یہ بات 100% تو بڑھ کے یقینی ہے کہ قرآن پاک ایسی جامع کتاب ہے، ایسا عظیم کلام ہے کہ جدے اندر کوئی بندہ 1400 سال گزر جان دے باوجود اے دے اندر کوئی غلطی نہیں کڈ سکیا، اور او دی وجہ ہے کہ غلطی ہے ہی نہیں۔ کیوں؟
اللہ ذل جلال والاکرام نے اس کلام پاک دے بالکل ابتدا دے اندر باقاعدہ اس بات دا اعلان فرمایا. اللہ ذل جلال فرماندے نے الف لام میم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. فرمایا اس قرآن دے اندر ایک رائی دے دانے برابر بھی کمی پیشی بھی نہیں اور اے دے اندر کوئی غلطی بھی نہیں. میں قربان جاواں اس خالق کائنات نے اسی کلام دی زبانوں خود اعلان فرمایا. اللہ ذل جلال فرماندے نے وَإِن تَعُدُّوا نعمت اللہ لا تحصوها. اگر تسی اللہ دیاں نعمتاں گننا چاہو شمار کرنا چاہو تے لوگو شمار بھی نہیں جے کر سکدے. ہن اے بڑے بڑے انعامات تے بڑیاں بڑیاں اودیاں مہربانیاں تے کدی کدی بندہ غور کرے تے پتہ لگدا ہے کچھ ایسے انعامات نے جڑے انسان دی روزمرہ زندگی نال منسلک نے. مثال دے طور تے آسمان، زمیناں، چاند، سورج، ستارے، پہاڑ، دریا، چار پائے، چوپائے اور مجھاں، گاواں، ایک نے اے انعامات. ایک نے انسان دے جسم تے جڑے اللہ دے انعامات نے، ہاتھ نے، پیر نے، اکھاں نے، کان نے، نک کے، زبان ہے یا دیگر جسم دے جتنے اعضاء نے. اے بھی اللہ ذل جلال والاکرام دیاں نعمتاں نے. آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں جو بات عرض کرنا چاہنا کہ سب تو وڈی نعمت کی ہے ساڈے واسطے، سب تو بڑی نعمت کی ہے. ذرا تے غور کرے آدھے. سب تو پہلا انسان واسطے قیمتی ہر شے نالوں قیمتی او ہے ایمان. کی ہے؟ او ہے ایمان. اور ایک بات میں کہا کرنا، اگر ہاتھ بھی ہون، پیر بھی ہون، زبان بھی ہوئے، کان بھی ہون، نک بھی ہوئے، مال بھی ہوئے، دولت ہوئے، کاروبار ہوئے، اقتدار ہوئے، شہرت ہوئے، وقار ہوئے اور کائنات دے ہر انعام تو اللہ ذل جلال تینوں بہراور فرما دے. یہ سارا کچھ ہوئے ایمان نہ ہوئے تے ایدے نالوں بڑا بد نصیب ہے ہی کوئی نہیں. اور اگر کوئی شے نہ پلے ہوئے، کھانو دو ڈنگ دی روٹی نہ ہوئے، رہن واسطے چج دا مکان نہ ہوئے اور معاشرے دے اندر ٹکا تیری ویلیو عزت وقار نہ ہوئے، اللہ نے تینوں ایمان دی دولت نال جے مالا مال فرما دیتا تے سمجھ لے اس تو بڑی نعمت کوئی نہیں، اس تو بڑا رب دا انعام کوئی نہیں. سب تو بڑی نعمت ایمان ہے اور ایمان دے بعد سب تو بڑی نعمت محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم. سب تو بڑی نعمت دا اندازہ فرمایا دے. اللہ ذل جلال والاکرام نے ایمان جیسی دولت نو ساڑھے واسطے نعمت قرار دیتا ہے. آج جڑیاں باقی چیزاں نے نا انہاں دا رب العالمین نے تذکرہ ضرور فرمایا اور قرآن پاک دے الفاظ تے اگر غور کریے نا تے بڑیاں پیاریاں پیاریاں باتاں اللہ ذل جلال والاکرام نے سمجھائیاں نے تے نال سانو ساڑی اوقات یاد کروائی ہے. غور کرے آج ذرا سپارہ 14 تے سورت دا نام ہے سورہ نحل. اللہ ذل جلال فرماندے نے خالق الانسان من نطفۃ خالق الانسان من نطفۃ
فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ۔ اللہ ذوالجلال نے انسان نطفے تو پیدا فرمایا، ایک حقیر جے پانی دے قطرے تو پیدا فرمایا، اور قرآن دے دوسرے مقام تے ذرا واضح انداز دے اندر فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اللہ ذوالجلال نے ایتھے ساڑی تخلیق دا واضح انداز دینا ذکر فرمایا، اور ایک صاحب دل نے دا ترجمہ کیتا ہے مٹی کولوں پانی بنیو۔ انسان غافلہ رب تو دور رہن والیا، مٹی کولوں پانی بنیو، مڑ جوک تے جوکوں بوٹی، وقت معین وچ شکم مائی دے، وقت معین وچ شکم مائی دے، تیری صورت بنی جلوٹی، بچہ بن کے جاگتے آئوں، اے بچہ بن کے جاگتے آئوں، تے بنی پھرے لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہویوں، حالات صدا ایک جیسے نہیں رہندے، دن صدا ایک جیسے نہیں رہندے۔ اللہ دا قرآن بھی کہہ رہا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ۔ دن لوکاں دے درمیان وچ پھر کے آؤندے نے، جویں موسم بدلدا نا، کدی گرمیاں تے کدی سردیاں نے، کدی جاڑ ہے تے کدی کوئی موسم ہے، اسی طرح انسان دی زندگی دے دن بھی پھر کے آؤندے نے۔ اج اگر غریبی ہے کل اللہ امیر بنان تے بھی قادر نے، اج اگر بیماری ہے کل اللہ شفا عطا کرن تے بھی قادر نے، آج اگر پریشانی ہے کل اللہ آسانیاں پیدا کرن تے قادر نے۔ اللہ ذوالجلال فرما رہا ہے انسانہ دن ایک جیسے نہیں ہو رہنے، مڑ شیر جوانا بڑھا ہو نہ تر سکے بن سوٹی، تے جو سکھے ہوئی سب بھول گیا تینوں، اے آخر انجام، اور جو سکھیا سب بھول گیا تینوں، تیری گردن سک گئی موٹی، دنیا تے ضائع کر لیا بندیا، رب عقبہ کرے نہ کھوٹی۔ دعا کریا کرو اللہ ساڑھے سارے اندی آخرت نو بہتر فرما دے،
دنیا دی زندگی اوکھی نہیں تے سوکھی، سوکھی نہیں تے اوکھی، یہ تے گزر ہی جانی ہے۔ اصل گل تے آخرت دے ایام نالے جے رب العالمین آخری زندگی بہتر تے آسان فرما دے، یہ دے نالو بڑا خوش بخت خوش نصیب انسان کوئی نہیں۔ تو اللہ ذوالجلال والاکرام نے انسان تے اپنیاں نعمتاں دا اتمام فرمایا، اپنیاں نعمتاں اپنیاں مہربانیاں دا تذکرہ فرمایا۔ میں قرآن تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں اے میرے بندے نا ساریاں نعمتاں تے ذرا غور کر۔ خالق الانسان من نطفۃ فاذا هو خصیم مبین وَالْأَنْعَامَ خَلَقَهَا لَكُمْ فِيهَا دِفْءٌ وَمَنَافِعُ وَمِنْهَا تَأْكُلُونَ وَلَكُمْ فِيهَا جَمَالٌ حِينَ تُرِيحُونَ وَحِينَ تَسْرَحُونَ وَتَحْمِلُ أَثْقَالَكُمْ إِلَى بَلَدٍ لَّمْ تَكُونُوا بَالِغِيهِ إِلَّا بِشِقِّ الْأَنفُسِ إِنَّ رَبَّكُمْ لَرَءُوفٌ رَحِيمٌ۔ اور اینا نعمتاں دے نال نال نا والخیل والبغال والحمیر لترکبوها وزینا۔ اللہ فرماندے نے اسا تواڈے واسطے گھوڑے پیدا فرمائے، اسا تواڈے لئی خچر پیدا فرمائے، گدے تواڈے لئی پیدا کادے واسطے لترکبوها وزینا۔ اے تواڈیاں سواریاں بھی نے تے اے تواڈا حسن بھی نے۔ سانو ہن انہاں چیزاں دا زیادہ اندازہ بھی نہیں، قدر بھی نہیں۔ جس دور دے اندر گھوڑے سن، بڑی بڑی قیمت انہاں گھوڑیاں دی، یا انج کہہ لو کہ جویں اس دور دے اندر کسے کول کوئی قیمتی گھوڑا ہوندا تے وہ بڑا بڑا اپنے واسطے اعزاز سمجھدا اور امیر کبیر جانیا جاندا۔ جویں اج کسے کول لینڈ کروزر ہوئے یا کسے کول بڑی گاڑی ہوئے، انج سمجھو بھی اس دور دے گھوڑے تے اج دیاں گڈیاں۔ جویں ادو لوگ اپنے گھوڑیاں تے خچراں تے بڑا مان سی، میرا گھوڑا فلانی نسل دا، میرا گھوڑا فلانی نسل دا، جویں آج جاندے نے میری گڈی فلانی بڑی اعلیٰ کمپنی دی ہے، فلانی کمپنی دی ہے۔ اس دور دے اندر اللہ ذوالجلال والاکرام نے باقاعدہ احسان دے طور تے، باقاعدہ انعام دے طور تے انہاں چیزاں دا ذکر خیر فرمایا۔ اللہ فرماندے نے والخیل والبغال والحمیر لترکبوها وزینا، تاکہ تسی ان چیزاں تے سواری کر سکو۔ وہ قربان جاواں اللہ تیرے قرآن دیاں آیتاں تو تے اگے کی کیا وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ۔ آج گھوڑیاں تے سفر کر دے ہو، خچراں تے سفر کر دے ہو، گدیاں تے سفر کر دے ہو، فرمایا تواڈے تو بعد وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ۔ تے اللہ فرماندے نے ایسیاں ایسیاں سواریاں سے پیدا فرماواں گے جدا تانوں اندازہ ہی نہیں، جیڑیاں تسی جان دے ہی نہیں۔ آج بساں چل، جس دور دے اندر ہوائی جہاز نہیں سن، بساں چل دیاں سن،
اس دور دے اندر یہی بڑا وڈا عجوبہ سی کہ لو جناب بساں چل دیاں نے. ایک دور سی کہ جدوں پی ٹی سی ایل ٹیلی فون استعمال ہوندا سی اور محلے یا پنڈ جس گھر دے اندر پی ٹی سی ایل ٹیلی فون ہوندا سی وہ بڑے امیر کبیر سمجھے جاندے سن. بولو جی فلانیاں دے گھر انہاں دے گھر تے ٹیلی فون بھی لگا دے. یعنی امیر کبیر لوگ سمجھے جاندے سن جنہاں دے گھر ٹیلی فون لگا ہوندا سی, یا جنہاں دے کول پورے پنڈ دے اندر جڑا بڑا کوئی پھنے ہاں پنڈ دا نمبردار ہوندا سی انہاں کول کوئی نہ کوئی کار شار ہویا کردی سی. فلاں صاحب جناب انہاں کول کار بھی ہے, انہاں دے گھر ٹیلی فون بھی لگا. ہن تسی اندازہ کرو وقت دے نال نال کہ اس دور دے اندر ایک گھر اگر ٹیلی فون لگا تے بڑا امیر کبیر سمجھا جاندہ سی. آج گیا گزرے تو گیا گزریا, یعنی مالی طور تے جنہ دے کول شاید دو ڈنگ دی روٹی ہوئے نہ ہوئے موبائل ضرور ہوئے, کھان نو شام نو روٹی لبے نہ لبے انہیں اللہ والے نے پیکج ضرور کرانا ہے. گھر دے راشن دے شیڈول اندر جتھے گندم چاول دالاں سبزیاں انہاں دا شیڈول بندا او دے وچ باقاعدہ اے شیڈول بنایا جاندہ جی پیکج لگوانا ہے. یعنی ہر جیب دے اندر ہن ٹیلی فون ہے. تے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ, اسی ایسیاں سواریاں پیدا کران گے جیڑیاں تسی جان دے ہی نہیں. آج تو کو 200 سال پہلا جڑے لوگ فوت ہو چکے نے آج اگر دنیا تے آ جان اللہ انہاں نو دنیا دا نظام دکھا دے تے دسو حوالہ انہاں دی کیفیت حالت کی ہوئے گی. میں قربان جاواں اللہ ذوالجلال اگلی آیت فرما رہے نے وَالَّذِي أَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً لَكُمْ. کون؟ اللہ ذوالجلال دی ذات ہے. الذی انزل من السماء ماء لکم منہ شراب ومنہ شجر فیہ تسیمون. اللہ دی ذات ہوئے جیڑا آسمان تو بارشاں برساندہ, آسمان تو پانی برساندہ. اور قرآن دے دوسرے مقام تے فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. اللہ ذوالجلال فرماندے نے جعل لکم الارض فراشا, اساں تواڈے واسطے زمین نو فرش بنا دیتا ہے. والسماء بناء, تواڈے واسطے آسمان دا چھت پا دیتا ہے. والسماء بناء وانزل من السماء ماء, پھر آسمان تو بارشاں برس دیا نے. اے بھی اللہ ذوالجلال دے انعامات نے. وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً, آسمان تو بارشاں نازل ہوندیا نے. زمین دا سینہ نرم ہوندا. فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ, زمین دا سینہ نرم ہویا. کاموں کی والیوں ایک گل یاد رکھیا جے, رب زمین دا سینہ
सीना तंग कर देवे ते कोई फसल उगान वाला। अल्लाह जमीन दा सीना तंग कर देवे, सख्त कर देवे, कोई जात ऐसी नहीं, कोई हस्ती ऐसी नहीं जेड़ी इस जमीन दे विचों अंगूरियां निकाल सके। ये जात अल्लाह दी है। अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे ने असीं आसमान तो बारिशां पाईयां, जमीन दा सीना नरम कीता ते फिर विचों फसलां उगाइयां। अल्लाह फरमांदे ने इन्ना कुछ असां कीता तुहाडे लई। ओ बंदिया मैं सारा कुछ बनाया तेरे लई, आसमान बनाए तेरे लई, बारिशां पाईयां तेरे लई, अंगूरियां जमीन चों उगाइयां तेरे लई। ते हुण भी जे मेरा दर छड्ड के जालिमां लांबे जाए ते फिर तैनू अपनी अकल ते मातम करना चाहिए। अल्लाह फरमाते ने फला तजालू, एक गल याद रखो, ये सारे इनामात दे बाद बंदे दा हक बनदा सजदा किनू करे। क्यों जी सजदा किनू करे? अल्लाह जुल जलाल वल इकराम दी जात नू। क्यों? खान नू मेरा रब देंदा, पीन नू मेरा रब देंदा, पहनन नू मेरा रब देंदा। ये सारे इनामात यानी आसमान, जमीन, चांद, सूरज, सितारे, पहाड़, दरिया और खेतियां, बागात, ये सारे इनामात अल्लाह जुल जलाल वल इकराम देने। और इन्हां सारे इनामात ना इहने दुनियावी इनाम वक्त दे नाल नाल खत्म हो जाएंगे। अखां अज काम कर दियां ने, जिवें जिवें बंदा उम्र रसीदा हुंदा नज़र कमज़ोर हुंदी जांदी, हाथ कमज़ोर हुंदे जांदे ने, पैर कमज़ोर हुंदे जांदे ने, जिस्म अंदर ताकत घटदी जांदी है। ये वो नेमतां ने एक एक करके बंदे कोलों वापस होंदियां जांदियां ने। कदी अखां ने वेखना छड़ दिता जी, ऑपरेशन भी कराया कामयाब नहीं होया, कन्नां दी समात खत्म हो गई है, ओ जी बड़े बड़े इलाज करवाए ने, किसी पासों फायदा नहीं हुंदा। ये ओ इनामात ने जेड़े एक एक करके वक्त दे नाल नाल खत्म हुंदे जांदे ने। अल्लाह मैं तेरे कुरान दी अजमत तो सदके जावां, सब तो वड्डा इनाम अल्लाह दा कि अल्लाह किसे बंदे नू ईमान दी दौलत नाल माला माल फरमा दे। अच्छा इन्हां सारे इनामात दे बाद अल्लाह ने जदों ईमान दा जिक्र फरमाया, अपनी नेमत दे इतमाम दा जिक्र फरमाया ते ओदी निस्बत अपनी जात वल कर लईए। और ताई कुरान च फरमाया अल्लाह दे पाक पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मैदान अरफात दे अंदर तशरीफ फरमान है। उस 1.25 लाख सहाबा दा इज्तिमा है मेरे आका दे सामने। ते अज अल्लाह ने कुरान नाज़िल फरमाया, अल्लाह फरमांदे ने अल यौमा अकमलतु लकुम दीनकुम। सब तो वड्डा अल्लाह दा इनाम अल यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ए मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम, असा अज दे दिन तुहाडे ते तुहाडा दीन मुकम्मल फरमा दिता। अल यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती। अज असा अपनियां नेमतां दा तुहाडे ते इतमाम फरमा दिता। की माना के सारियां नेमतां एक पासे ते नेमते ईमान एक पासे।
اج اساں تواڈے تے تواڈا دین مکمل فرما دیتا. یہ سب تو وڈی اللہ ذوالجلال والاکرام دی نعمت ہے. ورضیت لکم الاسلام دینا. ہن ایمان لے آن دے بعد نا کئی لوگ ایسے نے جڑے اللہ ذوالجلال دے سرے احسان چاڑ دے نے. او جی اسی مسلمان ہوئے ہیں, ساڈا حق ہے, ساڑی رعایت رکھی جائے, ساڈا حق ہے کہ سانو دنیا دے مال و دولت نال نوازیا جائے. عبداللہ ابن ابی منافق جیسے انسان, ساڈا حق ہے جناب. اسی اپنے پیو دادے دا دین چھڑ کے آئے ہیں, مذہب چھڑ کے آئے ہیں, عقیدہ چھڑ کے آئے, ساڈا حق ہے. جی میں مذہبی سیاسی جماعتاں نے نا, ہوں تے خیر مذہبی جماعتاں بھی کسر کوئی نہیں رہ گئی. جناب فلانے دی جماعت چھڑ کے آواں گا تے منوں کیڑا عہدہ لبے گا, فلانی جماعت فلانی تنظیم چھڑ کے آواں گا تے منوں کی لبے گا. مذہبی جماعتاں دی بھی کیفیت حالت ہے. سیاسی جماعتیں جو میں جناب فلانے دی باڈی جماعت تنظیم چھڑ کے آ رہے ہیں, تواڈے والوں کس لیول دا عہدہ ملے گا؟ سٹی دا ملے گا, ضلع دا ملے گا, پنجاب دا ملے گا, پاکستان دا ملے گا. اللہ ذوالجلال فرماندے نے اوے ساڈے سر تے تواڈا احسان نہیں, میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں نے فرماؤ اللہ دے سر تے کوئی احسان نہیں, اللہ دے سر تے تواڈا کوئی احسان نہیں. اگر اسلام لے آنا جے تے اپنی ذات واسطے, اسلام لے آنا جے تے اپنے فائدے واسطے, اور جنہاں نے ایمان لے آ کے اپنے رب نو راضی کرنے واسطے پھر اس ایمان دی حفاظت کیتی ہے تے اودا حق ادا کر کے دکھا دیتا. میں قربان جا لوگوں, جڈی وڈی نعمت ہوئے, جتنی بڑی قیمتی شے ہوئے, اودا اونا ہی زیادہ خیال رکھنا پیندا, اونا ہی زیادہ او دی حفاظت دا انتظام و انسرام کرنا پیندا. اور سب تو قیمتی شے ہے ایمان. کی شے ہے؟ اور تو انہوں پتا چور بھی اوتھے ہی ہاتھ ماردا ہے جتھے گھر دے اندر کوئی شے ہوئے, کوئی چار ٹکے ہون, کوئی مال اسباب ہوئے, کوئی پیسہ تھیلا ہوئے, تو جتھے انہوں پتا بھی انہاں دی دو ڈنگ دی روٹی پوری نہیں ہوندی, اوتھے انہیں آ کے چوری کی کرنی ہے, ڈاکہ کی مارنا. شیطان بھی اوتھے ہی ہاتھ پاندا ہے. ساڑھے ارگے انہوں نے کیا آکھنا ہے, سانو تے وہ سمجھتا ہے بھی یہ اپنے ہی نے. اوتھے ہاتھ پاندا ہے جتھے ایمان دی دولت تے نعمت موجود ہوئے. اور جنہ لوگاں نے اس نعمت دی قدر کیتی ہے نا, خدا دی قسمیں حق ادا کر کے دکھایا. میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام دیکھ صحابی نے حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالی عنہ, ذرا اندازہ کریا جے ایمان دی حفاظت کی میں کیتی. پتہ سی کہ سب تو قیمتی شے ایمان ہے تے اینو ہی بچانا دنیا تے آن جان والی شے وے. اے دشمن دی قید وچ آ گئے, قافلے دے سربراہ سن, امیر سن, دشمن نے سارے انو گرفتار کر لیا. حضرت عبداللہ بن حذافہ نو حاکم وقت نے طلب کر لیا. کہنے لگا عبداللہ میں تینوں چھڈ دینا وا, ایک میری شرط ہے. جی دسو. کہنے لگا میرا مذہب عیسائی قبول کر لے.
میں تینوں اپنے اقتدار وچ بھی شریک کرانگا تے اپنی بیٹی دا نکاح بھی تینوں دے دیاں گا۔ ہر دور دے اندر زر اور زن اے دو چیزاں نے بڑے بڑے آندے پیتے پانی کر دیتے ہیں۔ مال لب جائے، دولت لب جائے، کاروبار لب جائے، عہدہ لب جائے، یا پھر عورت دا فتنہ ایسا کہن لگا میں تینوں اقتدار وچ بھی شریک کرانگا تے نال بیٹی دا رشتہ بھی دے دیاں گا، شرط اے وے اگر محمد دا دامن چھڑ دے میں صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسم ایمان ایدا نام دے تے ایمان دی حفاظت بھی ایدا نام دے، جنہ ایمان دی قدر کیتی، جنہ ایمان دی حفاظت کیتے۔ حضرت عبداللہ فرمان لگے اے میں تینوں کسے نے پلیکھا پا دیتا، میں جان تے دے سکنا ایمان چھڑ سکدا۔ کہنے لگا بھئی بڑا پکا بندہ ہے، بڑا ڈاڈا انسان ہے۔ اچھا انج کرو، ایک بہت بڑا کڑاہا لوہے دا اس دور دے اندر سزاواں دین دے اے طریقے سے، ایک بہت بڑا کڑاہا لے کے انہوں تیل نہ بھریا جائے، انہوں اگ تے رکھیا جائے، اے دے نیچے مسلسل اگ جلائی جائے، اگ بل دی جائے تے جدوں بالکل اگ نال اگ بن جائے یعنی شدید گرم ہو جائے، ادوں مینوں آ کے خبر دیتی جائے۔ اے نہ جا کے خبراں دیتیاں، اطلاعاں دیتیاں، کہنے لگے جناب بالکل سامان تیار ہو گیا۔ جناب عبداللہ نو بلایا، نالو نہ دے ایک اور ساتھی صحابی رسول نو بلایا، کہنے لگا عبداللہ گل سن لے، میری اجے بھی آفر او ہوئی ہے، دامن مصطفیٰ چھڑ دے، ایمان چھڑ دے، ورنہ آپ بل دے تیل وچ سٹ کے تے جانوں مکا دیاں گا۔ کہنے لگے جان تے جا سکدی ہے، ایمان نہیں جا سکدا۔ اس بدبخت نے نا بطور دکھا دے حضرت عبداللہ بن حذافہ دے ساتھیاں جو ایک نو پھڑیا تے اس بل دے تیل دے اندر سٹ دیتا، ویندیاں ویندیاں ہڈیاں سڑ گئیاں، چمڑا ادھڑ گیا۔ کہنے لگا آ ویکھ لے جو ایدا علاج ہویا، جو ایدا حشر ہویا، عبداللہ تیرا بھی اوہی ہوئے گا۔ آخری وارننگے چھڑ دے ایمان۔ آپ فرماندے نے ایک کوئی گل ہے، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ یہ نہیں ہو سکتا، تیرا پالا کسے ہور نہ پیا ہوئے گا، جڑے دولتاں پیسیاں تے رشتیاں دے لالچ آ جاندے نے، تینوں پتہ ہی نہیں اسی محمد دے مریداں، تینوں پتہ ہی نہیں اسی مصطفیٰ علیہ السلام دے غلام۔ اے نہیں ہو سکتا۔ کہنے لگا تینوں پھڑ کے سوڑ دئیے، کہنے لگا میں حاضر، کہنے لگا بھی او دی جگہ تے عبداللہ نو پھڑ کے سوڑ دیو۔ ہائے ہائے، اللہ کتے سانو بھی انجدہ ایمان نصیب فرما۔ اے قصے تے واقعات سننے سنانے میں کہا کرنا بڑے سوکھے نے، پر انجدہ ایمان بنانا بڑا ہی اوکھا ہے۔ آرڈر مل گیا، عدالت چو ڈیتھ وارنٹ جاری ہو گیا نے، عبداللہ نو چھوڑ دیو، تیاریاں ہو گئی نے۔ جناب عبداللہ نو پھڑیا، اس کڑا دے اگ دے کو لے گیا تے جناب عبداللہ دیاں اکھاں چو آنسو ڈول گئے، رون لگ پیندے نے۔ انہاں فوراً جا کے دسیا
जनाब रोन लग पिया। वो तुहाडा कैदी जेड़ा जिन्हों बड़े लालच दिते ने ते नहीं मनिया, बड़े लालच दिते ने ते अपनी गल तो टस तो मस नहीं होया, रोन लग पिया जे। हो सकता है कोई इनकलाब ही पैदा हो जाए। कह लगा अच्छा रुक जाओ, ठहर जाओ, मेरे को लैके आओ। लैके आए, कह लगे हुण जान प्यारी है ना, हुण ते अखां चो आंसू डुलने ही सन, रोन लग पे। एदा मतलब है मेरी आफर मनन वास्ते तैयार हो गए हैं, ताई ते अखां चो आंसू डुल पै। फरमान लगे ओ जालिमा तैनू पता ही नहीं लगा मेरिया अखां दे आंसुआं दा मतलब की है। मैं इस अग दे करीब गया वां, मेरे जिस्म दे रोंगटे खड़े हो गया ते एक गल मेरे ज़हन विच आई, अल्लाह ये ते एक जान है, हुणे ही तेरे राह ते कुर्बान हो जाएगी। अल्लाह ये ते एक जान है, हुणे ही तेरे मोहम्मद दी मोहब्बत तो लुटा देंगा। काश मेरे जिस्म ते जिन्ने वाल ने, एक एक वाल दे बदले जे एक एक जान हुंदी ते मैं तेरे राह विच कुर्बान करदा जांदा। ऐ जे ईमान, काश मेरे जिस्म ते जिन्ने वाल ने, एक एक वाल दे बदले अगर मेरी एक एक जान हुंदी, अल्लाह मैं तेरे रस्ते च कुर्बान करदा जांदा। ये ते इक्को ही जान है, हुणे ही मुक जाएगी ते किस्सा तमाम हो जाएगा। कहन लगा, और एक गल याद रखिया जे, किसे जमात अंदर किसे तंजीम अंदर लोटियां दा मुल, लोटियां दा मुल ना मजहबी जमातें ना सियासी जमातें, धड़े दा पक्का रह। और पक्का रहने वास्ते जरूरी नहीं किसी नू गाल कढ़, किसी दी इज्जत ते हमला कर। पक्या रहने वास्ते जरूरी नहीं अपने लीडर ते अपने कायद दी खुशनुदी हासिल करने वास्ते किसी दी पगड़ी उछालदा रह, किसी दी इज्जत ते हमला करदा रह, जरूरी नहीं। पक्का हो जा, जिथे भी है में शर्त वे होए हक, होए हक ओदे ते पक्का हो जा। भावें जमात माड़ी होएगी, कदी ना कदी तेरे पक्या होण दा रब मुल पा देवेगा। तुसीं वेंदे नहीं आ सियासी जमातें जिन्हां नूं महल्ले दा बंदा कोई नहीं जानदा, ग्रुप दा पक्का होण दी, जमात दी पक्का होण दी वजह तो साईं वजीर आला बना दे। जिन्हों शहर का चज ना कोई नहीं जानता वजीर आजम बना देंदे ने। होर ना कोई होए ते जिदे नाल ज़हन मिलदा होए बाहरों मंगवा के निगरान वजीर आजम ला देंदे ने। पक्किया होण दी गल अल्लाह सानू हक ते पक्किया फरमा दे। आमीन ते कह दिओ। अल्लाह सानू हक ते पक्किया फरमा दे, सच ते पक्किया फरमा दे। ते आ ते ओ ने जेड़े मुस्तफा अलैहिस्सलाम दे गुलाम ने। कहन लगा यार बड़ा पक्का बंदा, एडे पक्के बंदे घट वेखे ने। मैं आख्या तेरा पाला ही पहली बार गुलामां ने मुस्तफा नाल पिया। ये जिथे खलो जांदे ने पहाड़ ते अपनी जगह तो हिल सकदा, नबी दे गुलाम हिल सकदे। बड़ा पक्का है भाई। हुण अपनी शर्मिंदगी मिटाने वास्ते कहन लगा मेरी एक और शर्त है भाई जी, दसो अगर तू मेरा मत्था चुम ले, मेरी पेशानी ते बोसा दे ले, ते आ जिन्ने तेरे नाल दे साथी ने तैनू भी ते तेरे साथियों नू भी मैं आजाद कर दिया। गल बारे जी सोचिया भाई मेरी अपनी ते चलो कोई मसला नहीं, जान अल्लाह दे हवाले हो ही जानी है अज नहीं ते कल। लेकिन मेरी वजह तो इन्ने साथी, और साथी भी आम नहीं नबी दे सहाबी ने, ते आम नबी पाक बल्कि अल्लाह दे कुरान दा हुक्म है
من احیاہا فکأنما احیا الناس جمیعا، جن نے ایک بندے نو بچایا سمجھو نے ساری انسانیت نو بچا لے۔ تے اے تے عام لوگ نہیں، اے تے محمد دے صحابی نے صلی اللہ علیہ وسلم۔ تے چلو اے سودا تے مہنگا نہیں، کہنے لگا میرے متھے تے بوسا دے گا؟ اگر بوسا دے میں تینوں تے تیرے ساتھیاں نو آزاد کر دیاں گا۔ فرمان لگے مینوں منظور، مینوں منظور۔ بہ گیا۔ حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالیٰ عنہ انج متھے تے بوسا دیتا، سارے ساتھیاں نو آزاد کروا کے مدینہ پاک پہنچے تے امیر المومنین سن سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ یہ سارا قصہ آ کے جناب امیر المومنین نو سنایا۔ حضرت عمر دی خوشی دی انتہا عبداللہ اوتھے بہ جا، سب تو پہلا جناب عمر انہاں دے متھے دا بوسا دیندے نے، تے نال سارے صحابہ نو حکم فرمایا سارے عبداللہ دے متھے دا بوسا لو۔ یعنی جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ نے حقیقت تو آشنا فرمایا، آگاہ فرمایا، فرمایا طرفوں جے بندے نو ایمان نصیب ہو جا، سب تو بڑی نعمت ایمان ہے، اور ایمان دے بعد سب تو بڑی نعمت محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم کہ رب العالمین نے باقی قرآن پاک دے اندر جتنیاں چیزاں دا تذکرہ فرمایا انہاں دے متعلق کتے نہیں فرمایا میں تو آڈے تے احسان فرمایا، لیکن جدو مصطفیٰ علیہ السلام دی واری آئی اللہ ذوالجلال والاکرام نے باقاعدہ فرمایا کہ میں مومنہ تے احسان فرمایا۔ اس جیسا ایمان جیسا نعمت کوئی نہیں، اور احسان مصطفیٰ جیسا کائنات اندر رب دا دوجا احسان کوئی نہیں۔ وہ احسان کون نے؟ مصطفیٰ علیہ السلام جو اس ماہ ربیع الاول دے اندر آپ دنیا تے تشریف لے آئے۔ اللہ منوں تے توانوں اس مصطفیٰ علیہ السلام دا سچا غلام بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔